عید الاضحیٰ دے اتے جیہڑی اہم اور بڑی مین گل اے، اوہ باپ بیٹے دی گفتگو اے۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام اور حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام دی آپس دے وچ جیہڑی بات چیت ہوئی نا، سب توں مین اور اہم بات ایہہ وے۔ سانوں صرف بکرا، چھترا، اونٹھ، گائے، بیل، دنبہ، سانوں صرف ایہہ یاد رہ گیا۔ اسی اوہ گل بھل گئے آں کہ کیہڑے مقصد واسطے ایہہ سارا کجھ ہویا۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے آکھیا، بیٹا، میں خواب دے وچ ویکھیا کہ اپنے ہتھاں دے نال تینوں ذبح پیا کرنا۔ تے حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام نے آکھیا، بابا، جو تساں ویکھیا ہے نا، تسی اوہ رب دا حکم پورا کرو۔ یہ فیضانِ نظر تھا یا مکتب کی کرامت، سکھائے کس نے اسماعیل کو آدابِ فرزندی؟ واہ علامہ اقبال سیالکوٹی، تیری عظمت توں وی قربان جاواں، کڈا سوہنا نقشہ کھچیا۔ آکھیا، سکھائے کس نے اسماعیل کو آدابِ فرزندی؟ پیو دی تابعداری، آداب کنے سکھایا؟ حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام۔ سانوں چاہیدا وے، لو قربانیاں کرو، جنیاں مرضی کرو، اونٹ کرو، دنبے کرو، بکرے کرو، جو مرضی کرو، اللہ نے تہانوں توفیق دتی ہے۔ لیکن اک گل ذہن دے وچ رکھیا جے، گوشت جو تساں بکرا ذبح کرنا ہے یا اونٹ ذبح کرنا ہے، گائے بیل ذبح کرنا ہے، جو کٹا وچھا ذبح کرنا ہے، گوشت چھوٹے چھوٹے ٹوٹے کر کے اوہ کھا جانا ہے تساں اساں رل کے ساریاں نے۔ خون پی جانا ہے زمین نے، کھل لے جانی ہے قصائیاں نے، فنڈ چ چلی جائے یا جتھے مرضی اوہ چلی جائے۔ اللہ کول کی گیا؟ ذرا سوچیو اک واری بنا کے۔ اللہ کول خون گیا یا اللہ کول گوشت گیا یا اللہ کول کھل گئی؟ اوہ سارا تھلے ہی رہ گیا، اوہ اساں تساں کھا چھڑیا۔ لیکن جیہڑا اگر کسے حقدار دے تک پہنچ گیا تے سمجھو اللہ تک پہنچ گیا۔ اگر تساں اوہ کر کے وی حلال اپنے فریزر بھر لئے، اپنیاں فریجاں بھر لئیاں، ایہہ فلانے نوں دے دیو، ایہہ کلیجی فلانے نوں دے دیو، سری فلانے نوں دے دیو، پائے کسے نوں دے دیو، یہ وہ فلاں فلاں، اپنیاں نوں انھیاں ونڈے شرینیاں، بھوں بھوں اپنیاں نوں۔ ایہہ قربانی دے وچ وی بڑا چلدا ہے، بھوں بھوں اپنیاں نے، اپنیاں نوں ہی راضی کرنا۔ ایہہ کدھر دی قربانی؟ قربانی ہے کہ غریباں نوں خوش کیتا جائے، ماڑیاں دا خیال رکھیا جائے، جیہڑے حقدار نیں انہاں تک پہنچایا جائے۔ اگر تساں عید دیاں خوشیاں دے وچ اپنے بھیناں بھراواں نوں شامل نہیں کرنا، اپنے والدین نوں شامل نہیں کرنا، تساں ماڑیاں لوکاں نوں شامل نہیں کرنا، اگر تساں ماڑیاں دوستاں نوں شامل نہیں کرنا، اوہ کیہدے واسطے کردے او قربانیاں؟ کینوں وہان واسطے کردے او؟ اوہ تے عالم الغیب ہے، اوہ جاندا ہے، دلاں دے بھیت جاندا ہے۔ او یار، تساں وچھا کیتا، ویہڑا کیتا، لیلا کیتا، اوہ خون پی گئی ہے زمین، گوشت کھا گئے تسی، کھل لے گیا قصائی، اوہدے کول کی گیا؟ اوہدے کول تہاڈی نیت گئی ہے۔ تے نیتاں تے مراداں ملدیاں۔ جنہاں نوں وکھان واسطے کریے نا، انہاں دا وکھاوا اگر کریے، تے جنہاں نوں وکھاندے ہو، انہاں کولوں کجھ وی نہیں لبھنا۔ قربانی دی عید آ گئی، عید الاضحیٰ آ گئی، اپنیاں اناواں قربان کر دیو، غصے چھڈ دیو، قربان کر دیو۔ نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اگر تسی فرمانبردار ہو، پیروکار ہو، دین اسلام نوں مندے ہو، اپنے گھر تسی قربانی پئے کردے ہو، سکے بھرا نوں تسی بلاندے نہیں پئے، بھیناں نوں تسی سنیہا گھلیا نہیں، خوش راضی انہاں نوں کیتا نہیں، سکے والدین نوں تساں قربانی دے وچ شامل نہیں کیتا، جیہڑے تہاڈے محلے دے غریب سن انہاں نوں تساں قربانی دے وچ شامل نہیں کیتا، تے اوہ کیہڑی قربانی تسی کردے ہو پئے؟ اوہ کیہڑے دین اسلام دے اتے تسی عمل کردے ہو پئے؟ دین اسلام، دین محمدی، دین ابراہیمی کی سکھاندا سانوں؟ ایثار، قربانی۔ کی قربانی؟ اناواں قربان کر دیو۔ مینوں اگلے دن نا میسج اک بندے نے کیتا، ویسے جیہڑا فارورڈ میسج کردے نیں کہ مجھ سے کوئی غلطی کوتاہی ہو گئی ہو تو مجھے معاف فرمانا، عید الاضحیٰ کی بہت بہت مبارک ہو۔ ہن میں بندہ ایہہ نہیں میں آہندا کہ میں یعنی کہ منہ پھٹ آں یا زبان دراز آں، لیکن میں گل کر چھڈنا۔ میں اس بندے، قریبی ہے میرا، میں اس بندے نوں جاننا بڑا کلوز۔ میں اوہنوں آکھیا، میں کہیا، گل سن، تیرا سکا بھرا تیرے نال ناراض ہے، تسی آپس دے وچ کسے وجہ توں ناراض ہو، مینوں اس گل دا وی پتہ ہے۔ اوہنوں منایا ای؟ اوہنوں نکی عید تے توں نہیں منایا، اتوں وڈی عید آ گئی تے سانوں میسج پیا کرنا۔ سب توں زیادہ حقدار تیرا سکا بھائی ہے، پہلاں اوہنوں تے منا لے۔ سکیاں بھیناں نوں نہیں منانا، سکیاں بھراواں نوں نہیں منانا، ہیں؟ اپنے ماں پیو نوں نہیں منانا۔ کئی ماں پیو اپنے بچیاں نوں نہیں وچ شامل کردے کسے وجہ توں۔ اوہ کاہدیاں قربانیاں تسی کردے ہو؟ کیہدے واسطے کردے ہو؟ کینوں وکھاندے ہو تسی کہ اساں اینے وچھے کیتے نیں، اینے اساں اونٹ کیتے نیں، اینے بکرے اساں کیتے نیں؟ اوہ کی فائدہ؟ ہیں؟ اوہ کاہدی جو تساں قربانی کیتی نہیں تساں، جو تساں اوہ اپنی انا قربان کیتی نہیں، غصے چھڈے نہیں، اپنا تساں آکڑ نہیں چھڈی، اوہ کاہدیاں قربانیاں نیں؟ ایس عید الاضحیٰ دے موقع دے اتے اپنیاں اناواں قربان کر دیو، اپنے غصے قربان کر دیو، اپنیاں آکڑاں قربان کر دیو، حلال کر دیو، چھری پھیر دیو۔ پتہ نہیں یار، انہاں ساہواں دا اعتبار کوئی نہیں، پتہ نہیں کیہڑے ویلے وچھڑ جانا۔ ضروری تے نہیں کہ مر کے ہی وچھڑنا ہے، کوئی کم دے سلسلے چ دوجے شہر جا سکدا ہے، دوجے ملک جا سکدا ہے، بیرون ملک جا سکدا ہے۔ بیرون ملک پردیسیاں دی فیر یاد آ گئی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہہ جیہڑے پردیسی نیں نا، باہر رہن والے، ایہہ عید آ گئی اے نا حضرت، اسی پردیسی لوک جیہڑے نا، صرف اور صرف ویڈیو کال کر کے تے رون واسطے ہی ہوندے نیں۔ عید آ گئی اے، بچیاں نوں ویکھن گے واٹس ایپ دے اتے، ایمو دے اتے، میسنجر دے اتے کال کر کے۔ بیٹھے اوتھے نیں روماں دے وچ، اے سیاں تھلے یا اوتھے باہر، تے پاکستان کال لائی، تسی کی کردے او، کی پکایا جے، کی کھادا جے، نویں کپڑے پائے جے، گوشت آیا جے کسے ولوں؟ یا پردیسی کوئی مر جے نا پاکستان، تے اوہ ویڈیو کال کر کے تے اوہدا منہ ویکھن واسطے ہی ہوندے نیں۔ لنگھ جاندی وچاریاں دیاں، عیداں وی انج ہی لنگھ آئیاں، شبراتاں وی انج ہی لنگھ آئیاں۔ ایہہ لاک ڈاؤن the وجہ توں کئی واری انج ہویا، کئیاں دے پچھے مر گئے نیں، وچارے آ نہیں سکے۔ کئیاں دیاں اوتھے یعنی کہ موتاں ہو گئیاں نیں، اوہناں دیاں ڈیڈ باڈیاں پاکستان نہیں آ سکیاں۔ کی زندگی یار پردیسیاں دی۔ لکھاں کروڑاں بے شمار دعاواں میریاں پردیسیاں واسطے۔ اللہ ہر پردیسی دی مشکلات، ہر پردیسی دی مشکل نوں حل فرماوے، اوہ مشکل آسان فرماوے۔ اور بہت بہت عید مبارک گلف اندر، یورپ اندر، کینیڈا اندر، یو کے اندر، بلکہ اوورسیز پاکستانی مسلمان جیہڑے اپنے بیوی بچیاں توں، بھیناں بھراواں توں، اپنی فیملی توں دور نیں پردیساں دے وچ، بڑیاں ساریاں عید دیاں تہانوں مبارکاں ہون۔ اللہ رب العزت تہانوں سلامت رکھے اور پاکستان دے وچ جنے وی میرے پیار کرن والے نیں، ساریاں نوں بہت بہت عید دی مبارک۔